ٹھنڈ پہ جائے گی، سکون قلب آ جائے گا۔ اور میں بالکل حقیقت بیان کر رہا ہوں کہ کسی شے وچ اتنا مزہ نہیں جنہ اللہ دے نام وچ مزہ رکھے رب نے۔ اور سونا دور دور تو آنے والوں، جنت جاؤ گے تسی جنت دے میوے کھا کے، جنت دے کنگن پہن کے، جنت دی شراب پی کے، سونے دی کرسی تے بیٹھ کے کہو گے واہ جنتے تیری کیا بات ہے۔ ان دے بعد اللہ دا دیدار ہوئے گا، بندہ کہے گا نہیں جنتے تیرا اتنا مزہ نہیں آیا جنہ اللہ دے دیدار وچ اور مزہ